مصطفیٰ دی آمد تو پہلے جہالت دا دور آئے ہیں، لوگ اپنے باپ نو کندیاں تے چک کے منڈیاں وچ ویچ آندے نے، جناب والا ماں نو چک کے منڈیاں چ ویچ آندے نے۔ میرے نبی آئے، باپ نو عزت مل گئی، ماں نو مقام مل گیا، بلکہ انج کر کے کہہ لو رب دی جنت جڑی 7 آسماناں تو اتے ہے، میرے نبی آئے اللہ دی جنت کھچ کے ماں دے پیراں تھلے رکھ چھڈی ہے۔ مصطفیٰ جان رحمت دے غلاموں، نبی دا میلاد کنوں منانا چاہیدا ہے، حضور دے آن دا ذکر کنوں کرنا چاہیدا ہے؟ ہر اس ماں نو کرنا چاہیدا ہے جس ماں نو کندیاں تے چوک کے منڈیاں چ ویچیا جاندا ہے۔ میرے آقا نے فرمایا کائنات والیو ماں منڈیاں وچ ویچن والی چیز نہیں، اے دے قدماں تھلے تیری جنت ہے۔ مصطفیٰ جان رحمت دے غلاموں، جس دور کے اندر بیٹی نو زندہ دفن کر دیتا جاندا ہے، میرے آقا علیہ الصلوۃ والسلام آئے، میرے آقا فرمایا کائنات والیو بیٹی اللہ دی رحمت ہے۔ بیٹی والا ضرور ہاتھ جو کیا کہے گا سبحان اللہ۔ صحابہ دا مجمع لگا ہے، میرے مصطفیٰ فرماتے ہیں صحابہ جس بندے دی ایک بیٹی ہووے وہ دی صحیح طرح پرورش کرے، انہوں پڑھائے لکھائے، وقت دے نالوں تھا نکاح کرے۔ آمینہ دلال فرماتے ہیں میں محمد اعلان کر کے جا رہے آواں کل قیامت والے دن حساب و کتاب تو بعد جنت وچ میرے نال انج ہوے گا جویں ہاتھ دیاں 2 انگلاں نے غلام اٹھ کے کھلوتا سونیا جدیاں 2 بیٹیاں نے۔ میرے آقا فرمایا انہاں دی صحیح طرح پرورش کرے، انہاں نو پڑھائے لکھائے، وقت دے نال انہاں دا نکاح کرے۔ آمینہ دلال فرماتے نے میں محمد گارنٹی دے کے جا رہے ہاں جنت وچ میرے نال انج ہوے گا جویں ہاتھ دیاں 2 انگلاں نے۔ مصطفیٰ جان رحمت دے غلاموں، پردے دے اندر عورتاں بیٹھیاں ہوئیاں نے، حضرت اما عائشہ صدیقہ دی اولاد کوئی نہیں، صدیق باپ دی صدیقہ بیٹی ہے، روندیاں پیاں نے، آنسو جاری نے، مصطفیٰ دی بھارگاہ چاہ کے عرض کر دیا نے سونیا جدی ایک بیٹی ہے او بھی جنت وچ تیرے نال ہوئے گا، سونیا جدیاں 2 بیٹیاں نے او بھی جنت وچ تیرے نال ہوئے گا۔ کملی والے آج دا کوئی نہیں، میرے آقا فرمایا ایسا پریشان نہ ہو جدا کوئی نہیں، او دا میں محمد ورفعنا لك ذکرک آمنت باللہ صدق اللہ مولانا العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ کوئی زبان خاموش نہیں رہنی چاہیے، دل کردہ اچھی پڑھو، دل کردہ ہولی پڑھو، پر زبان کوئی خاموش نہ رہے۔ گنبد خضرہ دا تصور جما کے محبت ندروشی پڑھ لو، الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ۔ محبت نہ پھر ایک باری پڑھ لو، الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ۔ جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں۔ میلاد دا چاند نظر آ گیا، سویرے پہلی ربیع الاول عاشقاں دی عید ہی اصل ہے، پھر صرف عاشقاں دی نہیں، اصل عید ہی ہے، عید میلاد النبی۔ جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں، جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں، گیت سرکار دے گائے تے کمی رہندی نہیں، جشن سونے دے منائے تے۔
مزاج دا پتہ ہے مینوں تواڈے مزاج دا پتہ ہے انج نہیں محبت نہ حضور دا ذکر کرو جدی جنج دی آواز ہے نا اونج دا ہی کر لو اللہ دی قسم نہ مکھڑا نہ مکھڑے تے دل ویکھ دے لجپال جے ویکھن تے دل ویکھ دے جشن سونے دے مناجے تے جشن سونے دے مناجے تے کمی گیت سرکار دے گائے تے کمی رہندی نہیں جشن سونے دے منگیے رب کولو اسی پیار صحابہ والا منگیے رب کولو اسی پیار صحابہ والا بیلیو خلق تے کردار صحابہ والا اپنا معیار بنائے تے کمی رہندی جشن سونے دے مناجے تے بڑا سونا سونے تہاڈا اللہ تعالیٰ سلامت رکھے اینوں اوتھے کہ رکھو جتھے نہ انہاں نوں بھی سمجھ لگے ایڑے بیٹھے نا جی سامنے درویش انہاں نوں بھی سمجھ لے کہ ساؤنڈ تہاڈا واقعی بڑا سوال ہے جشن سونے دے مناجے تے کمی رہندی نہیں مارا کھا کھا کے بلالا کا دانا لیندا سی مارا کھا کھا کے بلالا کا دانا لیندا سی کعبے دی چھت تے کھڑا ہو کے اے ہو کہندا سی کی کہندا سی مارا جے یار لکھائے تے کمی مار جے سونے لکھائے تے کمی رہندی نہیں جشن سونے دے مناجے تے کمی رہندی نہیں تمام حمداں اور ثناواں دے لائق اللہ وحدہ لا شریک ہے یا درود و لامحدود امام الانبیاء خطیب الانبیاء شب اسرا دے دھولا والی کون و مقام ہادی انس و جاں نبی مختار کل نبی غیبداں احمد مجتبیٰ جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی مبارک محتر مطہر بارگاہ دے اندر ہدیہ درود و سلام دا نظرانہ عقیدت عرض کرنے تو بعد نہایت واجب الاحترام نقیب محفل محترم المقام حضرت علامہ مولانا قاری فیض الحسن صاحب جماعتی صاحب اور محترم جناب حضرت علامہ قاری عبدالغفار سعیدی صاحب محترم جناب قاری محمد امین صاحب قاری محمد صدیق صاحب اور قبلہ شاہ صاحب پیر سید جوید علی شاہ صاحب اور جتنے بھی احباب تسی آئے ہو جنہاں نے محفل پاک دا اہتمام کیتا ہے محترم جناب خالد صاحب بھائی ساجد اور ماجد صاحب واجد صاحب اور انہاں دے رفقا جنہاں نے اس محفل پاک دا اہتمام کیتا ہے اللہ دی بارگاہ چ دعائے اللہ تعالیٰ میرا تواڈا بیٹھنا اپنی بارگاہ چ قبول فرمائے گرامی قدر حضرات معزز سامعین اے جڑی ذکر دی محفل اج تسی سجا کے بیٹھے ہو نا جس طرح میرے تو قبل نقیب محفل کرما رہے سن اے محفل کو پہلی تے نہیں نا جڑی ایسے پنڈے چوئی ہے یا ہون نہیں ہے پہلی نہیں اے محفل ہوئے جڑی صرف دنیا تے نہیں ہوئی
عرشاں اتے رب نے بھی کیتی ہے۔ میں قرآن کریم دی جڑی آئے مبارکہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے۔ گرامی قدر حضرات 10:34 ہو گئے، زیادہ تر گفتگو نہیں ہوگی، جڑے مہمان آئے نے انہوں نے بھی ٹائم دیتا جائے گا، وہ بھی تشریف فرما ہو گئے نے، چند لمحات تو بعد اسٹیج دی زینت بن جان گے، 35 تو 40 منٹ دی گفتگو ہوئے گی، تسی نوٹ کر لو۔ حضرات محترم، اللہ فرماندہ ہے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، محبوب اساں تیرے واسطے تیرے ذکر رو بلند کر چھڑیا ہے۔ ایک بار کھچ کیا کھوا ذرا سبحان اللہ۔ رب بندہ پہ آئے محبوب ہم نے آپ کے لیے آپ کے ذکر کو بلند کر دیا۔ جڑے عربی نو لوگ سمجھ دینے اسٹیج دی زینت انہوں نے پتا ہے کہ اللہ رب العزت نے اتھے جمع دا سیگا استعمال کیتا ہے، جڑا ہم نے آپ کے لیے آپ کے ذکر کو بلند کیا۔ تصورات دی دنیا چکھو کے پروردگار عالم دی بارگاہ چ التجا کیتی، مالکہ تو تے کلہ ہے وحدہ لا شریک ہے، لیکن اساں اپنے یار دا ذکر بلند کیتا ہے، اے آکھنا سی میں یار دا ذکر بلند کیتا ہے۔ اللہ فرماندہ ہے ہم نے ذکر بلند کیا، یا اللہ وجہ کی ہے؟ اللہ فرماندہ ہے جدوں میں یار دا ذکر کرنا نا پھر میں کلہ نہیں کردا، میں جدوں محبوب دا ذکر کرنا پھر میں کلہ نہیں کردا۔ یا اللہ کون کردہ تیرے نار؟ اللہ فرماندہ ہے جبریل بھی میرے نال ہوندہ ہے، کہو ذرا سبحان اللہ۔ میکائیل بھی میرے نال ہوندہ ہے، اسرافیل بھی میرے نال ہوندہ ہے، اسرائیل بھی میرے نال ہوندہ ہے، تمام فرشتے میرے نال ہوندے نے۔ اسی پھر مل کے مصطفیٰ دا ذکر کرنے ہاں۔ تسی آکھو کہ حافظ جی ایمیں گلنا کر کے جایا جے، سورہ احزاب ہے، بھائیاں سپارہ ہے، اللہ دی قسم قرآن پڑھ کے ویکھ لو۔ اللہ فرماندہ ہے ان اللہ وملائکتہ یصلون علی النبی، اللہ فرماندہ ہے میں اور میرے فرشتے غیب دیاں خبراں دین والے پیغمبر تے درود و سلام بھیجنے ہاں۔ یا ایھا الذین آمنو، اے ایمان والیو، صلو علیہ وسلموا تسلیما، تسی بھی درود پڑھو تے نالے سلام بھی میرے یار تے۔ اللہ اکبر۔ پتہ چلیا رب کلہ ذکر نہیں کرتا۔ قرآن دی ایک آیت پڑھی، یہ کوئی نہ کہے کہ سنی صرف کسے سنا دینے، سنیاں جنہ کسے نے قرآن پڑھنا ہی نہیں، مائی نے جمعہ ہی نہیں۔ حضرات مصطفیٰ دے غلاموں سنو توجہ فرماؤ، مصطفیٰ دا ذکر خالی کردہ پہ آئے، کل من علیہا فان، ہر چیز فنا ہو جائے گی، فیبقى وجہ ربک ذو الجلال والاکرام، اللہ دی ذات باقی ہے۔ مصطفیٰ دا ذکر ہوندہ رہے گا، رب دا ذکر کرنے والے ختم ہو جان گے، مصطفیٰ دا ذکر پھر بھی جاری و ساری رہے گا۔ تسی آکھو کہ حافظ جی او کیویں؟ آؤ سنو، ہر چیز فنا ہو جانی ہے لیکن وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ، اللہ دی ذات باقی ہے تے میرے مصطفیٰ دا ذاکر خود خدا ہے، خود خدا مصطفیٰ دا ذاکر ہے۔ اللہ اپنے حبیب دا خود ذکر کر رہا ہے اور ہمیشہ ذکر ہوئے گا۔ اللہ دا ذکر کرنے والے ختم ہو جان گے لیکن میرے مصطفیٰ دا ذکر پھر بھی رہنا ہے۔ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، اللہ اندہ سونیا اسا تیرے واسطے تیرے ذکر نو بلند کر چھڑیا ہے۔ ذرا کھچ کے ایک باری سبحان اللہ کیا جی، اینڈ تک سبحان اللہ دی چھال ہونی چاہیے یار، کنجوسی نہ کریا کرو، کھچ کے آکھو سبحان اللہ۔ آؤ نبی کریم علیہ السلام دے غلاموں، شماری سالت دے پروانے ہو، مدینہ طیبہ دی حب رکھنے والے ہو، رب ذوالجلال نے محبوب دا ذکر بلند کیتا ہے، خالق کائنات نے یار دا ذکر بلند کیتا ہے۔ قرآن الحمد دی الف تو لے کے والناس دی سین تک بابا سارا قرآن مصطفیٰ دی نعت ہے۔ آؤ قرآن دی آیاتاں سماعت کر لو۔ پہلا سپارہ ہے، اللہ فرماندا یا ایھا الذین آمنو
لا تقولوا رائنا لا تقولوا رائنا وقولوا انظرنا. کتے رب فرماندا پیا ہے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ. کتے اللہ فرماندا پیا ہے ومن یطیع الرسول فقد اطاع اللہ ومن یطیع الرسول فقد اطاع اللہ وانعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا. اللہ دا قرآن بولتا پیا ہے کتے 15واں سپارہ ہے سورہ بنی اسرائیل ہے. اللہ فرماتا ہے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى. اللہ فرماندا قرآن کریم دے اندر او مصطفیٰ دے غلاموں کتے رب فرماندا پیا عزت اللہ ہے فوق ایدیہم. کتے اللہ فرماندا وما رمیتا اذ رمیتا ولکن اللہ رما. کتے رب ذوالجلال قرآن کریم دے اندر فرماندا پیا ہے یاسین. کتے فرماندا پیا حامیم. کتے فرماندا پیا ہے طٰہٰ. کتے فرماندا فالضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی. اللہ فرماتا ہے سونے ہاں لوکاں دے ذکر پرانے ہو جان گے لوکاں دے ذکر مٹ جان گے لوکاں دے ذکر ختم ہو جان گے وللآخرۃ خیر لک من الاولی. سونے تیرا ذکر دن بدن وددا رہے گا. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، عظمت و شان مصطفیٰ، سیدی مرشدی سیدی مرشدی سیدی مرشدی آمد مصطفیٰ آمد مصطفیٰ. سرکار کی آمد، دلدار کی آمد، حضور کی آمد، پر نور کی آمد، آمد مصطفیٰ. تشریف رکھو سارے حضرات اپنی اپنی جگہ تے تشریف رکھو. گرامی قدر حضرات معزز سامعین، اللہ دا قرآن ہے رب محبوب دا ذکر کردہ پیا ہے. ذرا کہو نا سبحان اللہ. یار محفل دا ماحول خراب نہیں کرنا. جتھے جتھے کو بیٹھا انہوں بین دیو بس تسی آپ چپ کر جاؤ. ایک واری ذرا کہو سبحان اللہ. پھر ایک واری کھچ کے آکھو سبحان اللہ. اور نبی کریم علیہ السلام دے غلاموں شماری سالت دے پروانے ہو. رب ذوالجلال فرماندا پیا وللآخرۃ خیر لک من الاولی. سونے لوکاں دے ذکر پرانے ہو جان گے تیرا ذکر دن بدن ودا رہے گا. اللہ دی قسم کھا کے کہہ رہے ہیں ممبر رسول تے او لوگوں ویکھ لو مصطفیٰ دا ذکر رب نے بلند کیتا ہے. ہر آن والی گھڑی مصطفیٰ دے ذکر دی ہر آن والی گھڑی پہلی گھڑی نالو بہتر ہوندی ہے. کتے اللہ قرآن کریم دے اندر ارشاد فرما رہا ہے الم نشرح لک صدرک. کتے رب ذوالجلال قرآن کریم دے اندر ارشاد فرما رہا ہے ورفعنا لک ذکرک. کتے اللہ فرماندا یا ایھا المزمل. کتے فرماندا پیا یا ایھا المدثر. انج کر کے کہہ لو آیتوں سے ملاتا رہا آیتیں آیتوں سے ملاتا رہا آیتیں. پھر جو دیکھا تو نعت نبی بن گئی. یا محمد انج چپ کر کے نہیں بہنا. ہتھاں نے ایک باری چک لو تے چک کے 5 باری آکھو یا محمد. اجے بھی کئی بندیاں حضور دے نام تے جناب والا ہاتھ نہیں چکے. سیاست دانا نے تواڈی قبر وچ نہیں آنا مصطفیٰ نے قبر وچ آنا ہے. مل کے آکھو یا محمد یا محمد. 5 باری آکھو یا محمد یا محمد
محمد میں کہتا رہا نور کے موتیوں کی لڑی بن گئی آیتوں سے ملاتا رہا آیتیں پھر جو دیکھا تو نعت نبی بن گئی۔ بابا جی قرآن سارا نازل نہیں ہویا، سارا نہیں، توریت آئیے تے ساری آئیے، انجیل آئیے تے ساری آئیے، زبور آئیے تے ساری آئیے، لیکن قرآن سارا نہیں۔ جتھے محبوب نو لوڑ پئیے نا قرآن انجی نازل ہویا ہے۔ سبحان اللہ، پھر ایک بار آکھو سبحان اللہ۔ مصطفیٰ جان رحمت دے غلاموں قرآن سارا نازل نہیں ہویا، مصطفیٰ دی تعریف وچ نازل ہویا ہے۔ او امام الانبیاء دے غلاموں رب ذوالجلال نے جدو توریت نازل فرمائی ہے، اللہ فرمایا جبریل حکم اشارت بے جلیل، فرمایا میں ایک کتاب تیار کی تیجے، یا اللہ ایدہ کی نام ہے، فرمایا ایدہ نام توریت ہے، یا اللہ کنو دینی ہے، فرمایا جا کے جناب والا میرے موسیٰ پیغمبر نو دے دو اور کہہ دو توریت تو آٹھی کتاب ہے، ایدی حفاظت بھی تو صحیح کرنی ہے۔ رب ذوالجلال نے انجیل نازل فرمائی ہے تے پوری دی پوری نازل فرمائی ہے، زبور نازل فرمائی ہے تے پوری دی پوری نازل فرمائی ہے۔ جدو باری آئی حسین دے نانے دی رب ذوالجلال نے فرمایا جبریل حکم یا رب جلیل، فرمایا جا کے میرے یار نو کہہ دے سونیا تینوں قرآن لین واسطے کسے پہاڑ تے جان دی ضرورت نہیں، تینوں قرآن لین واسطے آسمان دے تھلے انتظار کرن دی ضرورت نہیں، سونیا تو مکے دیاں گلیاں چ چلے گا قرآن مکے دیاں گلیاں چ نازل ہوئے گا، تو مدینے دیاں گلیاں چ چلے گا قرآن مدینے دیاں گلیاں چ نازل ہوئے گا، قرآن مدینے دیاں گلیاں چ نازل ہوئے گا، قرآن الحمد دی لفظ لے کے والناس دی سین تک سارا قرآن مصطفیٰ دی ناتے۔ اس لیے تیار پہ کھڑی رحمت اللہ علیہ میاں محمد بخش آپ فرماتے نے زیرا زبرا انج نہیں، ایک باری ہاتھ جو کیا کھو ذرا سبحان اللہ، کیونکہ قرآن مصطفیٰ دی شان وچ نازل ہویا ہے۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے زیرا زبرا تامتا اس سب شان تیری وچ آیاں آمالوں کا خبر نہ کوئی اتے خاصا رمضان پایا۔ ایک قرآن مصطفیٰ دی عظمت حضور دی شان وچ نازل ہویا ہے۔ حضرات محترم مصطفیٰ جان رحمت دے غلاموں اہل سنت نہ تعلق رکھنا لیو، آؤ ایک غلط توجہ نال سن لیا جے، آئے تسی دور و نزدیک تو بھی چل کے مہمان بھی تشریف لے آئے نے، حضور دا میلاد لوگ اعتراض کرتے ہیں، وہ آندے نے ویکھو نا کئی آندے نے، وہ آندے نے نبی تے مکے آئے سن اوتھے میلاد نہیں منایا جائے، آندے نے کہ نہیں سوال کر دینے پہ نبی جی مکے آئے نے اوتھے میلاد نہیں منایا جاندہ، انہوں نے اگو تسی بھی پوچھ لیا کرو کہ مولوی جی جتے نبی آئے سن اوتھے مسلمان ہے سن، اوتھے مسلمان ہے سن کوئی نہیں سن، حضور جدو مکے آئے نے اوتھے مسلمان ہی کوئی نہیں سن۔ حضور نے اعلان نبوت 40 سال تو بعد فرمایا نا اعلان نبوت، نبی 40 سال تو بعد نہیں بنے، نبی وہ ہوندے جڑا تو نبی بن کے ہوندا ہے، نبی بن کے ہوندا ہے۔ تے مدینے والیاں نے مصطفیٰ دی آمد دا تذکرہ بھی کیتا ہے تے استقبال بھی کیتا ہے، میں تے اتھاواں ویکھیاں نے نا بارہا تے زائرین نوں بھی وکھائیاں نے جتھے مدینے دے لوکاں باہر نکل کے اچھی جگہ تے کھلو کے نا
تے بنی نجار دیاں بچیاں نے ڈف بجا کے مصطفیٰ دا استقبال کیتا ہے. اجو سنیاں دا مزاج مدینے والے حضور دی آمد دا استقبال کیتا. کیوں مدینے چ مسلمان ہے سن تے انہاں استقبال بھی کیتا. انہاں اپنی اپنی حیثیت دے مطابق جدے کو ڈنڈا آیا جدے کو کھجور دے پتے نے جس انداز وچ بھی انہاں جناب حضور دی آمد دی خوشی بھی کیتی ہے تے مصطفیٰ دا میلاد بھی منایا ہے. حضرات محترم پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ آپ فرماندے نے لوکو دستار پرانی ہوئے نا تے نمی لے لیا جے, لباس پرانا ہوئے تے نما لے لیا جے, لیکن عقیدہ پرانا ہی رکھیا جے. عقیدہ پرانا رکھیا جے. کیڑا پرانا عقیدہ؟ جیڑا آج تو 1000 سال پہلا داتا علی حجویری دا عقیدہ سی. داتا علی حجویری, داتا علی حجویری کوئی عام جنا ہے؟ اس بابے نو 980 سال ہو گئے نے دنیا تو پردہ فرمایا. صبح دا سورج بعد وچ طلوع ہوندا ہے, بابے دی قبر تے پہلا لانا لگیاں. داتا علی حجویری رحمت اللہ علیہ عقیدہ سنو اہل سنت دا. آپ دے کول ایک بندہ آیا مرید ہون واسطے, مرید ہون واسطے بندہ آیا. جدو پیر آپ ہی بے نمازی ہوئے تھے مرید بھی بے نمازی ہونا ہے. ہاں جی, تے جے پیر شریعت دا پابند ہویا نا تے مرید بھی شریعت دا پابند ہی ہوئے گا. داتا صاحب رحمت اللہ علیہ دے کول بندہ آیا, اس آکھیا حضور مرید ہونا ہے. 5-7 دن ٹھہریا کشف الموجود دے اندر, 5-7 دن ٹھہریا. جدو چلیا نا واپسی آپ نے فرمایا او بیلیا گل تے سن آیا سا, دسیا نہیں کدھر آیا سا. اس آکھیا حضور میں آیا تہاڈا بیعت ہون واسطے, تہاڈا مرید بنن واسطے, منوں تے تہاڈی کوئی کرامت نظر ہی نہیں آئی. داتا صاحب رحمت اللہ علیہ نے پتہ کی فرمایا؟ آپ نے فرمایا او بیلیا اینے دنوں دے اندر میرا کوئی ایسا کام جڑا حضور دی شریعت دے خلاف ہوئے. اس آکھیا نہیں. آپ نے فرمایا اس تو وڈی کرامت کیڑی ہے؟ کون؟ داتا علی حجویری رحمت اللہ علیہ جدے مزار تے خواجہ معین الدین چشتی اجمیری. اے بھی بابا کے چلا کٹے تے کوے, چلا کٹن تو بعد آکھے گنج بخشے فیض عالم مظہر نور خدا, گنج بخشے فیض عالم مظہر نور خدا. نا کی سارا پیر کامل, نا کی سارا پیر کامل, کامل آرا رہنما, گنج بخشے فیض عالم مظہر نور خدا. آؤ حضور دے میلاد چ بہن والے ہو, اہل سنت و جماعت دا عقیدہ اے وے پیر ہووے جڑا شریعت دا پابند ہووے, میلاد مصطفیٰ دی محفل چ بہن والے ہو. آؤ امام الانبیاء تے غلاموں, میرے نبی دا ذکر صرف اسی نہیں کردے پے, حضور دا ذکر نبی دے صحابہ بھی کیتا ہے. اس لیے تے اسی کہنے ہاں عقیدہ پرانا رکھیا جے جڑا 14 صدیاں پہلے صدیق پاک دا عقیدہ سی, اج اہل سنت دا عقیدہ ہے. عقیدہ او رکھیا جے جڑا 14 صدیاں پہلے فاروق اعظم دا عقیدہ سی, اج اہل سنت دا او عقیدہ ہے جڑا 14 صدیاں پہلے جناب والا عثمان غنی دا عقیدہ سی, اج اہل سنت دا عقیدہ ہے جڑا 14 صدیاں پہلے مولا علی دا عقیدہ سی, اج اہل سنت و جماعت دا عقیدہ ہے. حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے آپ فرماندے نے مسجد نبوی دا سین ہووے, صحابہ بیٹھے نے, مصطفیٰ دے آستانے دا پردہ پیچھے ہویا. کیسا آستانہ ہے جتھے جبریل بھی پر نہیں ماردا, جتھے جبریل بھی آئے تو سانو ہو کے بیٹھدا ہے. بڑے ادب نال مصطفیٰ دی بارگاہ چ حاضر ہوندا ہے. اے او بارگاہ ہے جتھے آواز اچھی نہیں کرنی. مصطفیٰ جان رحمت دے غلاموں, امام الانبیاء تھے نوکرو, صحابہ جناب والا مسجد نبوی دے اندر بیٹھے نے, میرے مصطفیٰ نکلے نے اپنے آستانے تو. کیسا آستانہ ہے جس آستانے تو فیض پوری دنیا نو ملدا پیا ہے. مصطفیٰ دے غلاموں میرے آقا گئے نے, خرامہ خرامہ حضور چل کے صحابہ کل جاندے نے. میرے آقا فرماندے نے صحابہ کی کر دے پیسو, عرض کر دے سونیا اسی رب دا شکر ادا کرنے پیسا. یا اللہ تیرا شکر ہے سانو مصطفیٰ دی صورت وچ بہت بڑی نعمت عطا فرمائی ہے.
اسی رب دا شکر ادا کرنے پیسا سانو مصطفیٰ دی صورت وچ بہت بڑی نعمت عطا فرمائیے اسی تے اللہ دے فضل دا شکر ادا کرنے پیسا بلکہ انج کر کے کہہ لو صحابہ دے اس قول دی ترجمانی کسی عاشق نے اپنی زبان وچ کیتی ہے اون دا فضل رب الاولا اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے انج نہیں ساتھ وہاں بڑا للے ہے میرے تو بعد علامہ صاحب دا جے بیان ہونا ہے تو ہن ٹھنڈے پا گئے محبت نہ ذکر کرو صحابہ بھی مصطفیٰ دا ذکر کیتا ہے امام الانبیاء تے غلاموں صحابہ دے جناب والا اے فرمان دی ترجمانی عاشق نے کیتی ہے صحابہ نے رب دا شکر ادا کیتا ہے تے ہوئی کہندے ہون گے فضل رب الاولا اور کیا چاہیے مل گئے مصطفیٰ سارا شعر نہیں ہوندہ تے سارے پڑھو مل گئے مصطفیٰ جنت کر تو سانی پڑھنا میں آگے کوئی نہیں جانا مل کے پڑھو مل گئے انج نہیں سارے نہیں پڑھ دے پہ پچھلے نہیں پڑھ دے پہ مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور مصطفیٰ دے غلاموں حضور مل کے کائنات نو رونقاں مل گئیاں کائنات نو عزتاں مل گئیاں اس کائنات دے اندر مصطفیٰ دی آمد تو پہلے جہالت دا دور آئے لوگ اپنے باپ نو کندیاں تے چک کے منڈیاں وچ ویچ آندے نے جناب والا ماں نو چک کے منڈیاں وچ ویچ آندے نے میرے نبی آئے باپ نو عزت مل گئی ماں نو مقام مل گیا بلکہ انج کر کے کہہ لو رب دی جنت جڑی ستا آسماناں تو اتے ہے میرے نبی آئے اللہ دی جنت کھچ کے ماں دے پیراں تھلے رکھ چھڑی ہے مصطفیٰ جان رحمت دے غلاموں نبی دا میلاد کنوں منانا چاہیدا ہے حضور دے آن دا ذکر کنوں کرنا چاہیدا ہے ہر اس ماں نو کرنا چاہیدا ہے جس ماں نو کندیاں تے چوک کے منڈیاں چ ویچیا جاندا ہے میرے آقا نے فرمایا کائنات والے ہو ماں منڈیاں وچ ویچن والی چیز نہیں اے دے قدماں تھلے تیری جنت ہے مصطفیٰ جان رحمت دے غلاموں جس دور کے اندر بیٹی نو زندہ دفن کر دیتا جاندہ ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام آئے میرے آقا فرمایا کائنات والے ہو بیٹی اللہ دی رحمت ہے بیٹی والا ضرور ہاتھ جو کیا کہے گا سبحان اللہ صحابہ دا مجمع لگا ہے میرے مصطفیٰ فرماتے نے صحابہ جس بندے دی ایک بیٹی ہووے وہ دی صحیح طرح پرورش کرے انہوں پڑھائے لکھائے وقت دے نالو تھا نکاح کرے آمینہ دلال فرماتے نے میں محمد اعلان کر کے جا رہے آماں کل قیامت والے دن حساب و کتاب تو بعد جنت وچ میرے نال انج ہوے گا جویں ہاتھ دیاں دو انگلاں نے غلام اٹھ کے کھلوتا سونیا جدیاں دو بیٹیاں نے میرے آقا فرمایا انہاں دی صحیح طرح پرورش کرے انہاں نو پڑھائے لکھائے وقت دے نال انہاں دا نکاح کرے آمینہ دلال فرماتے نے میں محمد گارنٹی دے کے جا رہے ہاں جنت وچ میرے نال انج ہوے گا جویں ہاتھ دیاں دو انگلاں نے مصطفیٰ جان رحمت دے غلاموں پردے دے اندر عورتاں بیٹھیاں ہوئیاں نے حضرت اما عائشہ صدیقہ دی اولاد کوئی نہیں صدیق باپ دی صدیقہ بیٹھی ہے روندیاں پیاں نے آنسو جاری نے مصطفیٰ دی بھارگاہ چاہ کے عرض کر دیا نے سونیا جدی ایک بیٹی ہے او بھی جنت وچ تیرے نال ہوئے گا سونیا جدیاں دو بیٹیاں نے او بھی جنت وچ تیرے نال ہوئے گا کملی والے آج دا کوئی نہیں میرے آقا فرمایا ایسا پریشان نہ ہو جدا کوئی نہیں او دا میں محمد فرمایا جدا کوئی نہیں ہوتا میں محمد بیٹیاں دے پیدا ہون تے پریشان نہ ہویا کرو اللہ دی قسم بیٹی رب دی رحمت ہے گھر دے اندر روشنیاں بیٹی دی وجہ دے نال
گھر وچ رونقاں بیٹی دی وجہ دے نال لوگ پتراں دا بڑا کردے نے میں مننا پتراں دی جناب والا اے تے سکھ بڑی ڈاڈھی ہے بندہ جڑا بھی منگدا ہے یا اللہ پتر عطا کریں اللہ جڑے بے اولاد نے دعا کرنے یا اللہ انہاں نوں پتر عطا فرمائی جڑے بیٹیاں دے طلبگار نے بیٹیاں عطا فرمائی لیکن مصطفیٰ جان رحمت دے غلاموں بندہ باروں تھک ٹوٹ کے آئے گھر داخل ہوئے اللہ دی قسم بیٹیاں جفا پا کے باپ دی تھکاوٹ اتار دیندیاں نے بیٹیاں اللہ دی رحمت نے بیٹیاں اللہ دی رحمت نے آؤ مصطفیٰ دے غلاموں میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ ہوئے صحابہ ایک لشکر نو گرفتار کر کے لے کے آئے جدے اندر حاتم تائی دی بیٹی بھی ہے سر ننگا ہے نبی دی بارگاہ چاہی ہے مصطفیٰ نے مزمل دی چادر اتار کے اس بیٹی دے سر تے دیتی ہے صحابہ عرض کی دی سونیا اے تے کافر دی بیٹی ہے میرے نبی فرمایا میں کائنات والیاں نو دسنا چاہنا ماں او کائنات والے ہو بیٹی بیٹی ہوندی ہے پاویں کافر دی ہووے پاویں مومن دی ہووے بیٹی بیٹی ہوندی ہے پاویں کافر دی ہووے پاویں مومن دی ہووے مصطفیٰ جان رحمت دے غلاموں امام الانبیاء دے نوکروں جس گھر وچ بیٹی جاوے اللہ دی رحمتاں دا نزول ہوندا ہے رب ذوالجلال خود فرماندا ہے میں او دے باپ دے بازو بن جانا وا پھر بیٹیاں دے ہون تے پریشان نہ ہویا کرو بیٹیاں دے ہون تے پریشان نہ ہویا کرو مصطفیٰ جان رحمت دے غلاموں آؤ حضور دا میلاد سماعت کرن والے ہو میرے آقا علیہ الصلوۃ والسلام دی اماں جان حضرت اماں آمینہ رضی اللہ تعالی عنہا آپ فرماندیاں نے سونا میرے بطن اطہر دے اندر ہے اماں آمینہ فرماندیاں نے میں پانی لین جانی ہاں کنویں تو اجے ڈول سٹ دی بھی نہیں کنویں دا پانی باہر سٹ کے آخدا ہے لینی آمنا پانی لے جا آمینہ فرماندیاں نے میں پوچھیا پانی دین دی وجہ کی ہے آواز ہوندی ہے تو نبیاں دے امام دی ماں بن والی ہے نبیاں دے امام دی ماں بن والی ہے مصطفیٰ جان رحمت دے غلاموں اماں آمینہ فرماندیاں نے 9 مہینے سونا میرے بطن اطہر دی اندر رہا اماں آمینہ فرماندیاں نے ہر مہینے نبی آکے مینوں مبارک باداں دیندا رہا ہے آمینہ مبارک ہووے آمینہ مبارک ہووے آمینہ مبارک ہووے تیری گودی جاؤن والا بچہ کوئی عام نہیں اے نبیاں دا امام ہے اے نبیاں دا امام ہے پھر کیوں نہ کہیے آقا ہمارے بڑی شان والے انج کر کے کہہ لو لگاتے ہیں نعرہ یہ ایمان والے ہاتھ چوک کے آکھیا جے آقا ہمارے آقا ہمارے آقا ہمارے بڑی شان والے سرور کہوں کہ مالک ہو مولا کہوں تجھے باغ خلیل کا گلے زیبا کہوں تجھے آخر رضا نے ختم سخن اس پہ کر دیا آقا ہمارے میرا محبوب نہیں ڈٹھا جنوں ویکھ کے چن شرماوے جے جاوے او سیر کرن نو سارا گلشن سیس نواوے جے لاوے او ہاتھ پھلاں نالوں فد جاوے علم خدا نے اینا دتا عقلاں وچ نہ آوے عقل خدا نے اینی دتی علماں وچ نہ آوے صفتاں پاک رسول دیاں دا تے کیڑا بیان سناوے کیڑا یہ تھے گن گن دسے وہ جتھے گنتی بھی مک جاوے کی اجاز نظر وچ تیری کی اجاز نظر وچ تیری جڑا آوے او وک جاوے پیشانی تے
چمک نورانی وچ نینا کجل سہاوے خلق تیرے نے مولی دنیا او کوئی ورلا جان بچاوے آزم ایڈا سونا مائی سانو جگ وچ نظر نہ آوے آقا ہمارے میں اپنی تقریر اختتام اللہ کے جا رہا توجہ ہے جی اماں آمینہ فرماندیاں نے سونا میرے بطنے چے ولادت دا ویلا آیا ولادت دا ویلا آیا میں پریشان تائی دا اہتمام نہیں کراں گی کی اماں آمینہ فرماندیاں نے میں سوچ رہی ہوں 4 دراز کا دور تھا میرے سامنے آ گیا آکو سبحان اللہ کھچ کے آکو سبحان اللہ اماں آمینہ فرماندیاں نے میں پریشان ہوں مصطفیٰ دی ولادت دا وقت ہے اماں آمینہ فرماندیاں نے میں پریشان تائی دا اہتمام کوئی نہیں 4 دراز کا دور تھا میرے سامنے آئیاں نے اماں آمینہ فرماندیاں نے ایک بد کے اگے آندی ہے آمینہ پریشان لائیو اے جڑی تیرے سامنے کھلوتی ہے اے دا نام مریم ہے اے عیسیٰ نو جنم دین والی ہے اے جڑی دوسری ہے تے فرعون دی بیوی لیکن اے دا نام آسیہ ہے اے تیسری حوران دی سردار ہے اماں آمینہ فرماندیاں نے میں پوچھا ہے اماں جی تساں اپنا تعارف نہیں کروایا تے چوتھی بول کے آندیاں نہیں حلیمہ جی بول کے آندیاں نہیں آمینہ میرا نام حوا ہے میں ہے تے تمام انسانہ دی مائیاں پر اج تیرے محمد دی دائی بن کے آئی تمام انسانہ دی مائی پر تیرے محمد دی دائی بن کے آئی یہاں اماں آمینہ فرماندیاں نے خارجہ منی نور میرے چو نور خارج ہویا میں ویکھیا سونے دا سر سجدے وچے تے سر سجدے چ رکھ کے بھی جڑا پیدا ہوندیاں نبی آکھے رب حب لی امتی رب حب لی امتی رب حب لی امتی پیدا ہوندیاں بھی نبی نو امت دی فکر ہے پیدا ہوندیاں بھی نبی نو امت دی فکر ہے امتی کڈا بے وفا ہے جڑا آندا پتہ نہیں درود کیڑے ویلے پڑھنا ہے جڑا اے گل آکھدا ہے 14 اگست منا لینی چاہیے جڑا آندا 14 اگست بھی جائز ہے جلسے بھی جائز نے ختم بخاری بھی جائز ہے میلاد آئے تے آندا نانا اے کام نہ کرے آج ہے اے شرک ہے کیسا امتی ہے وہ جدا کھائیے دستور کائنات دا جدا کھائیے ہوتے گیت بھی گائی دینے جدا کھائیے ہوتے گون بھی گائی دینے سنی کھاندے بھی حضور تانے گون بھی مصطفیٰ دے کھچ کے آنکھو مصطفیٰ جان رحمت دے خلاموں اماں آمینہ فرماندیاں نے سونا میرے بطن احتر دے بچوں کائنات اندر تشریف فرما ہے ادھر بنو ساتھ وے کمائی چلی ہے جدا نام حلیمہ سادی آئے ہے جدا نام حلیمہ سادی آئے ہے ادھی ڈاچی بھی ماڑی ہے آپ بھی کمزور ہے آندھے ہوتے دا نقشہ بھی کھچ لینے کدی ڈگ دی سی کدی ٹین دی سی او ڈگ دی ٹین دی رہن دی سی انہوں کول نہ کوئی بٹھام دا سی انہوں نال نہ کوئی رلام دا سی او دی ڈاچی سب تو ماڑی سی اس ڈاچی تے جڑی مائی سی او دا نام حلیمہ او دا نام حلیمہ دائی سی سب تو پچھو مکے آئی سی پچھو آکے ہو پشتائی ہے ہر بوا ہوس کھڑکایا ہے جدو خیر کسے نہ پایا ہے جدو سارے پاسے رہ گئی ہو سرکار دے بھوے بہ گئی ہو اماں حلیمہ فرماندیاں نے میں سارے دروازے کھڑکائے کہ تو بال نہیں ملے ادھر اماں آمینہ دی نکرانی تلونڈی انہیں بول کے آکھیا نہیں حلیمہ کھڑی پاوے نا ایک واری آکے میرا سونا ویخ دے لے اماں حلیمہ فرماندیاں نے میں جدو اگے بدی مصطفیٰ دا چہرہ ویکھیا حلیمہ فرماندیاں نے میں نہ رہ سکی میں گوڑے دی ٹیک دے کے لباں تے لب رکھ کے
جدو چمیا لبانو میرا وجدان کہندا آسماناں دے فرشتے کہندے ہون گے نی حلیمہ بختاں تے ناز کر اے دی دید نو تے نبی ترس دے گئے نے تو لباں تے لب رکھ کے بیٹھ اے دی دید نو نبی ترس دے گئے نے تو لباں تے لب رکھے نے حلیمہ فرماندیاں نے میں سونا چکیا مختصر کرنا مک چلی سونا چکیا چک کے سواری تے بیٹھی جدو سواری تے بیٹھی توجہ 5 منٹ اندر گفتگو سمیٹ دیاں گے میں مکان حضرات توجہ اما حلیمہ فرماندیاں نے سواری تے بیٹھی ڈاچی کمزور ڈاچی کمزور ساریاں دائیاں تو پچھو مکے آئی حلیمہ فرماندی نے میں جدو ڈاچی تے بیٹھی سونے نو لیا تے ڈاچی تے بیٹھی جڑی ڈاچی ماڑی سی نا ساریاں تو اوہی ڈاچی انج لگدا ہے کہ جی میں جوان ہو گئی مثال دیاں یار کسے دا سجن سوکھا ہوئے نا تے کانڈ تے ہتھ رکھ کے تھپکی دے وہ آکے تیرے نال آؤ سجنا تے بندہ جوان ہو جاندہ دلیر ہو جاندہ شیر ہو جاندہ مصطفیٰ دے غلاموں تے جدی کانڈ تے مصطفیٰ دا ہاتھ ہوئے جدی کانڈ تے مصطفیٰ دا ہاتھ ہوئے تے پھر جدی کانڈ دے اتے مصطفیٰ بیٹھے ہوئے اما حلیمہ فرماندیاں نے وہ ڈاچی جڑی ماڑی سی کمزور سی جدو چلیاں میں مکے دوں ساریاں دیاں ڈاچیاں پچھے رہ گئیاں میری ڈاچی جدو اگے چلی حلیمہ فرماندیاں نے منو بول کے اندیاں نہیں حلیمہ کھلو جا ڈاچی تبدیل کر لیا حلیمہ فرماندیاں نہیں ڈاچی تبدیل نہیں کی تھی آج میں سواری بدل لے آئے آج میں سواری بدل لے آئے حلیمہ فرماندیاں نے میں سونے نو لے کے جدو گھر جانی ہوں جا کے پنگوڑے چلٹایا حلیمہ فرماندیاں نے میری نظر آسمانہ دے چن وال پئی میں ویکھیا کدی چن مشرق کدی مغرب کدی شمال کدی جنوب میں پوچھیا چنا تینوں کی ہو گیا ہے آواز ہی نہیں حلیمہ میرے چن وال نہ ویکھ آمینہ دے چن وال ویکھ جدر سونے دی انگل ہوندی ہے میرا چن بھی ادھر ہی ہو جاندہ ہے میرا چند بھی ادھر ہی ہو جاندہ ہے گرامی قدر حضرات حضور دا میلاد نہیں مک سکتا سرکار دا ذکر ہے ایسا یہ مک سکتا نہیں لیکن جن حضور دا ذکر کرن دی کوشش کیتی ہے نا بھائی خالد اور محفل سجائیے اہتمام کیتا ہے سویرے پہلی ربیع الاول دیا میرا پیغام ہی سن لو سویرے کی ہے پہلی اج میں ہر چھت دے ہوتے چنڈا لاندے ہو نا کوئی پی ٹی آئی دا کوئی نون دا کوئی دوجا کوئی تیجا لاندے ہو نا تو پتہ لگتا ہے بندہ فلانی پارٹی دا انجی گل ہے وہ یار اسے طرح ہی نا سویرے کوشش کرے آجے 100 روپیہ ہی ہے نا خرچ کے نا تو حضور دے میلاد دا جھنڈا چھت دے اتر رکھ کے لانا پتہ لگے دوروں پتہ لگے مصطفیٰ دے غلامان دا کار ہے اے حضور دے نوکران دا کار ہے اور مصطفیٰ جان رحمت دے غلاموں جنہیں بھی مصطفیٰ دی بارگاہ چرز کیتی ہے ہر بندے دیاں جھولیاں بھریاں نے میلاد دے صدقے ہر بندے نو جناب والا عزتاں ملیاں نے ہر بندے نو برکتاں ملیاں نے ساڈیاں عزتاں مصطفیٰ دی وجہ دے نال نے ایمان ملیا تے مصطفیٰ دی وجہ نال قرآن ملیا تے مصطفیٰ دی وجہ نال رحمان ملیا تے مصطفیٰ دی وجہ نال آخری شعر پڑھ لو سدا وسدا روے تیرا تبارا شاہ میرے نال آخری شعر محبت نہ پڑھو تو مل کے پڑھو سدا وسدا روے تیرا تبارا شاہ او یا رسول اللہ تے کھچ کے آگ چھڑو یا رسول اللہ تاکہ منکر دا کلیجہ پھٹ جائے سدا وسدا روے تیرا تبارا شاہ جتھے ہو دے غریباں دا گزارا شاہ حشر تک یا مصطفیٰ نے بادشاہیاں تیری تر گئے جو کر گئے آقا گدائیاں تیریاں رب نو بھی تیرے نال پیار اینا سونیا
نوریاں دے شاہ کولوں تلیاں چمائیاں تیریاں وما علینا